दरूद पाक का नजराना पेश करो। मैं अपनी गुलामी शुरू करा। सारे हज़रात माशाअल्लाह माशाअल्लाह, कोई ज़ुबान खामोश न रही। मैं गूंज पाया बने दरूद सलाम दी मोहब्बत ना। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन व अला आलिहि त्तय्यिबीन व अस्हाबिहि अम्मा बादु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्नल्लज़ीना यु'ज़ूना अल्लाह व रसूलहु लअनहुमुल्लाहु फिद्दुन्या वल आखिरह व अअद्द लहुम अज़ाबन मुहीना। आमन्तु बिल्लाहि सदक़ल्लाहु मौलानल अज़ीम। इन्नल्लाहा व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। मोहब्बत नाल पहुंचा। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूलल्लाह। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रहमतल लिल आलमीन। दीन इस्लाम दे काबे दी ते रखी पाक नबी बुनियाद इस्लाम दी चार दीवारी ते लगदारी भेड़ बिराद नित्य जोड़ी बीबी छठ कीते ते कीता फर्श रंगीन सजा दे। इस्लाम दे चार दीवारी विच अज हर मुसलिम आबाद। अल्लाह मेरे वीर की जवानी बरकतों को माशाअल्लाह।
اسلام دے چار دیواری وچ اج ہر مسلمان آباد توجہ کرے سو جملے دے اوتے اللہ تیری محبتاں قبول فرماوے جداں دی معاشر انصاف تھی سی ملک صاحب جداں دی معاشر انصاف تھی سی تے زہرا جاگیر دا ملک سی تیرا پانی آتے نہیں بخشا او اپنے کھیر دا ملک سی کائنات دا مثلا تھاپ دے سی تے جدا زینب ویر دا ملک سی قسم خدا کب عرش وسی او جدا بال صغیر دا ملک سی قسم خدا کب عرش وسی او جدا بال صغیر دا ملک سی لجپال حسین دے منکر دے اسلام قریب نتھی سکتا جدی فطرت فیض تو فارغ ہوئے اوپر علم ادیب نتھی سکتا خود سیت جگہ بدبخت نصیب نہیں سکتا جڑا سفر حسین دا منگتا ہے او شخص غریب نہیں سکتا جڑا سفر حسین دا منگتا ہے او شخص غریب ساؤنڈ والے بھائی اللہ تیری جوانی میں سلام برکتا عطا فرماوے اللہ تیری زندگی سلامت فرماوے اے شیر میں تیری نظر پیا کرے نہ کیڑا صحیح سے مت سنان کے رستہ گر پیسے مت سفر کئی کم دا نہیں جائے گھر بچ ذکر رسول دا نہیں ہے جائدہ گھر کئی کم دا نہیں اور جائے دل وچ ہو میرا ویر خدا دا فیصلہ ہے کہ او جینا جسم جہنمی ہے بنے کعبے پر کہیں کم دا نہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری ماشاءاللہ ماشاءاللہ اللہ تعالی محبت قبول اللہ تعالی زندگی برکت عطا فرماوے اللہ تعالی دی حمد و ثنا نبی رحمت سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک ذات تے ہدیہ درود و سلام پڑھن دے بعد میرے واجب الاحترام بزرگوں دوستوں عزیزوں نوجوانوں دعا ہی اللہ سونا حق اور سچ آکھن دی توفیق نصیب فرماوے ذکر حسین چاہے بیٹھے ہو یقیناً سادہ ایمان تے عقیدہ ہے جیڑا ای ذکر چ آندے او جھولی خالی گھن کے نہیں ویندا جیڑا ای ذکر چ آندے او خالی نہیں ویندا کیونکہ ذکر ہی ایسا ہے اون ہستی دا ذکر بیٹھے سن دے وے جس ہستی کو اللہ دے پاک محبوب نے جنت دی سرداری دیتی ہے بولو نا جنت دی سرداری عطا کیتی ہے
جی میں کہ الحمدللہ میرے بزرگ عالم دین فرمائے پے ہیں اللہ نے ان گھرانے کو اے جتنا عزت عطا کیتی ہے اے جتنا مقام عطا کیتے اگر اہل بیت کا مقام پوچھنا چاہنے یا فرمان نبوی تو پوچھ یا اللہ دے قرآن تو پوچھ یا صحابہ کرام دی زبان اقدس تو پوچھ زبان مبارک تو پوچھ جنہ صحابہ نے نبی دی آل دا ادب کر کے دکھایا بھی گئے تے ادب کرن دا ڈھنگ دسایا بھی گئے سبحان اللہ اللہ نے ساکو او عقیدہ دیتے سادہ عقیدہ کوئی لنگڑا لولا نہیں الحمدللہ ساکو فخر ہے ساکو مان ہے اپنے عقیدے دے ہوتے سادہ او عقیدہ ہے جیڑا تاجدار گورنا دا عقیدہ ہے سادہ او عقیدہ ہے جیڑا دادا دی حجویری دا عقیدہ ہے سادہ او عقیدہ ہے جیڑا بابا فرید دا عقیدہ ہے سادہ او عقیدہ ہے جیڑا حضور غزالی زمان دا عقیدہ ہے سادہ او عقیدہ ہے جیڑا پیر سواگ نے ساکو عطا کیتے سادہ کوئی من گھڑت عقیدہ نہیں سادہ او عقیدہ ہے جیڑا آلہ حضرت فاضل بریلوی نے ساکو عطا کیتے الحمدللہ او کیڑا سادہ عقیدہ ہے سادہ ایو ہی نعرہ ہے اسا پنجاب تے 12 کو منے دے ہے نبی دے سارے 11 کو منے دے ہے نعرہ تکبیر اللہ اکبر یا رسول اللہ خلافہ یا سادہ او عقیدہ ہے اسا پنجاب تے 12 کو منے دے ہے نبی سید سارے 11 کو منے دے ہیں توجہ کرنی ہے میں ایک بات عرض کرنا چاہنا حضور علیہ السلام دے غلاموں ہر بندے دا دعویٰ ہے ہر عقیدے والے دا دعویٰ ہے جیسے کنے پوچھو ہر کئی دا یہ دعویٰ ہے اسا قرآن دے نال قرآن ساڑے نال آؤ رب دے قرآن تو پوچھ دے ہیں رب دا قرآن تو دا شاہن تو کہہ دے نال ہے جدہ رب دے قرآن تو پوچھیا گیا اللہ دے قرآن نے فرمایا میں تو نہ پوچھوں جس علم نشرح دے سینے دے والے محبوب دے علم نشرح دے سینے دے جس محبوب دی ذات دے میں قرآن نازل تھی در رہ گیا وہ نبی دی بارگاہ جوانیوں دے پوچھو میں کہہ دے نال ہاں جدہ سونے نبی دی بارگاہ وچ بھائی عبدالرحمن سے سوال کیتا گیا اے دا سائے سونا کون قرآن دے نالے کہہ دے نال قرآن ہے میرے پاک نبی فرمایا القرآن مال علی العلی مال قرآن فرمایا قرآن علی دے نالے علی قرآن دے نالے ایک جاتے ویسے علی دے نظر آسیا علی دے نعرے پہ نظر آسنیا پر قرآن نظر نہ آسیا بے مقام کے ویسے قرآن دے نظر آسیا پر علی نظر نہ آسیا اللہ دی رحمت ہے جواب اہل سنت کو اللہ او عقیدہ دیتے الحمدللہ سنیوں تو کو مبارک ہوئے قرآن بھی توڑے کھولے مولا علی بھی ذات بھی توڑے کھولے توجہ ہے نا قرآن بھی سادے کول ہے اور مولا علی دی ذات بھی سادے کول ہے جتھا قرآن ہے اتھائی علی ہے جتھا علی ہے اتھائی قرآن ہے قرآن علی تو جدا نہیں علی قرآن تو جدا نہیں تے سنی انہ دوہاں تو جدا نہیں کچھ آگنا یار سبحان اللہ عقیدے دی گالے تے اجانی تو نہ بولے تو پتہ نہیں کدہ بولے سے یار اللہ نے تے کوئی جدہ سونا عقیدہ عطا کیتا ہے میں کیوں دا گھڑا پان کے ہر پاسے نہ اٹھی کے ٹور پیا دیکھتا صحیح جو اللہ نے تے کو کہ جتنا سونا عقیدہ عطا کیتا سادہ عقیدہ اے ہے نبی دے صحابہ دی محبت ساری جان دا حصہ ہے نبی دی آل دی محبت سارے ایمان دا حصہ ہے سبحان اللہ تے جان کو بغیر ہی گزارا کہنی ایمان کو بغیر ہی گزارا کہنی الحمدللہ ساتھ انہا دعان دے دار دے نوکر تے غلام ہے جنہ آپس دے ویچ آپس دے نبی سیدی آل حضور دے اصحاب دے پیار تے عدب تے متعلق میں بیا کیا دلائل دیوا علماء کیا دلائل دیوا ایک گل میں تو عرض کرنا چاہنا بس سب تو بڑی دلیل ہے جدہ مولا علی پاک تے سین زہرہ دا مبارک نکاح تھا ہے نا سبحان اللہ جنہ کو سمجھئیے بولو یا مولا علی تے سین زہرہ دا تھا ہے نا نکاح تے نکاح دے وچ علماء موجود ہیں دو فرض ہوندے کیڑے کیڑے ایجاب و قبول تے گواہ ٹھیک ہے نا ایجاب و قبول تے گواہ اور ذرا کرے غور کر کے بہ کے کلے بہ کے سوچیں جو میری بھی گل کیڑی کر گیا جو جس ویلے پاک زہرا سین تے مولا علی دا نکاح ہے او نکاح دے اندر گواہ کون ہے سبحان اللہ
جے گواہ کو نہ منے سے دی نظر دے وچ تیرے عقیدے دے مطابق وہ نکاح کیڑے کھاتے جو ویسی مسلمانوں پتہ چلیا سادہ عقیدہ ہے مولا علی تے زہرا پاک دا جڑا نکاح ہے حضرت صدیق اکبر تے مولا عمر پاک نو ہے نکاح دے گواہن پہ حضرت عثمان غنی مولا علی دی شادی دا ولیم مبارک دا اہتمام کیتا ہے وہ تو اسا کیڑے رنگ نال صحابہ کو تقسیم کر سکتے ہیں نا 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 الحمدللہ ثم الحمدللہ عقیدہ سنیا والا سچا صحابہ بھی سارے سر دے تاج آل بھی سارے سر دے توجہ ہے نا بس اتنا ہے کہ میں اس کو بڑی دلیل اور کوئی نہیں جو مولا علی تے سین زہرا پاک دے نکاح دے گواہ جنہ صدیق عمر بن سکتے ہیں الحمدللہ ثم الحمدللہ انہاں کولو ود کے پاک نبی دی آل دی عظمت کون جان دے توجہ ہے یہ ہم میرے عقیدے دے جملے کیونکہ عقیدہ ضروری ہے عقیدہ ضروری ہے اس تو بغیر کوئی چارہ نہیں اور توجہ کرو چونکہ میں یہ ذکر حسین دی محفل ہے اور اج نامی دی رات ہے اج او مقدس رات ہے جڑی رات کربلا والیاں نے پوری رات جاگ کے گزاری ہے سبحان اللہ سبحان اللہ بالکل میں بلا تاخیر اپنے عنوان دی طرف آ گیا 9 محرم گڑی ہے یزید دے طرفوں بار بار پیغام آندا رہ گئے 7 نو پانی بند ہے 7 پیاسیاں 8 پیاسیاں 9 دنی ہے فل یزید دے طرفوں پیغام ہے حسین اجائی وقت ہی پانی دے دے سواں آ من گن میری خلافت کو من گن میری بادشاہت کو کر گن بیعت لیکن میرے حسین پاک نے کیا جواب دیتا ہے جڑا ہاتھ نبیوں دے امام دے ہاتھ وچ آ گئے وہ ہاتھ کہیں ظالم جابر شریعت دے باغی دے ہاتھ چ نہیں آ سکتا پر میں تساں کیا دے اسا پانی دے محتاج ہے اسا نہراں دے محتاج ہے اسا سمندراں دے محتاج ہے نا نا بلکہ میں تو اون نبی دا نواسا ہاں جڑا نبی ایک کھیر دے پیالے نال کمو پیش 70 صحابہ کو رجا چھوڑے دے میں اون نبی دا خونا اون نبی دی آلہ جڑا اتنا کچھ کر سکتا ہے تو تسا پانی دا مدے پوچھ دیو اور اتھائی کہ ایک بیا نکتہ بھی عرض کی تھی ونیا سارے جتنا بھی محمدی قافلے دے اندر مستورات یا مرد حضرات جتنا بھی ہم سارے جس وقت آرام کریں ہاں ریت قسم دے ان ایک ایسی ہستی دی ہے جڑا 6 مہینے دا معصوم اصغر ہا وہ کو ریت تے نہیں سمایا گیا وہ کو پنگوڑے دے اندر سمایا گئے ملک صاحب کیوں پنگوڑے دے اندر سمایا گئے کیوں سمایا گئے تو میرے پاک نبی علیہ السلام دے غلاموں اس واسطے سمایا گئے چونکہ حضرت امام حسین اور امام علی اکبر پاک اے نبی دا خاندان اہن آل اسماعیل سبحان اللہ آل اسماعیل تے حضرت اسماعیل پاک کو جدا اما صفا مروا دے دوران پہاڑیاں دے درمیان سمایا ہا انہاں جو ایڑی ماری ہے تے زمزم دا چشمہ جاری تھی گیا ہا ہی واسطے جناب والا میدان کربلا دے اندر اس میدان جو مولا علی اصغر پاک کو تلے زمین تے ہی واسطے نہیں سمایا گیا متا اصغر ایویں ایڑی مارے تے پانی دا چشمہ جاری تھی ہوئے میں حسین دی قربانی دا مقصد پھٹ میں سی تو ہی واسطے پگھوڑے دے اندر سمایا گئے وہ جس گھرانے دے معصومہ دی عظمت تے شان اے ہو گھرانے دے وڈیاں دا مقام کتنا بلند ہو ان گھرانے دے وڈیاں دا مقام کتنا بلند و بالا اسی مسلمانوں 9 دنی آگے اور تو سا تیار ہو سوڑن کی ماشاءاللہ انہوں سبحان اللہ گھٹا دی ماشاءاللہ اللہ تک سلامت فرماوے آؤ امام الانبیاء دی پاک ذات دے غلاموں بالکل جناب والا عرض کرنا چاہنا اپنی گفتگو اگر چلاواں 9 محرم الحرام شریف دڑی ہے جڑا آج دڑی گزر گئی ہے دی رات آمن والی ہے مسلمانوں عصر دے ٹائم یزید دے طرفوں قاصد ہے اد حسین اجنوی وقت اجنوی ٹائم اجنوی ترکون محلت آوال بیت کر گھن من گھن خلافت کو پانی تیرے سوا میرے امام لجپال نے کیا فرمائے فرمائے میں علی دلالا نبی دے مونیاں دا سوارا مارا چل بحرین دے موتی دا لقب میں حسین مدتا گیا ہے سیدہ زہرا دے دل دا چینا میں او سخی حسینہ جد واسطے
میرے نانے نبی کو سجدہ طویل کرنا پائے گیا جیسے واسطے اللہ بے نیاز کو عبادت دے قانون تبدیل کرنے پائے گئے گا میں او حسین آؤ ہوں میرا اعلان تے میرا جواب سن کے میرے امام نے کیا فرمایا فرمایا سارے سجدہ نلی ہاتھ دیتا تے دیو آکھ یزید کمینے کو میں ظلم ستم دیکھار بچوں او کٹ گرسا دین سفینے کو میں خاک تے مستر نشینے کو رنے اویلے شبیر ظفر وہ جدہ چھوڑے سے پاک مدینے کو اللہ راویوں سرکار دے غلاموں میرے پاک امام نے فرمائے میں ظالم دے ہاتھ دے اندر ہاتھ نہیں دے سکتا یزیدی پیغام ملے آئے آنکھ لگے حسین والقیار والصحاب طرف اعلان جنگ میرے امام فرمائے میں جنگ کرنے کتے تو نہیں آیا میں تنان نبی دین دا پرچم بلند کرنے کتے آیا اور جڑا میدان جنگ وچ ویندے میرے وانگو 6 مہینے دے لال نہیں چاہویندا میرے وانگو مستورات کو نال نہیں گھن کے ویندا میرے وانگو بغیر ساز و سامان دے نہیں آندا وہ لوگوں جڑا پاک حسین مدینے وچ ٹریا کوئی گڈڑیاں سامان دے انا چاہ کے آیا کوئی ساز و سامان تک نال کوئی نہ تھا قبلہ حاجی صاحب کیسا منظر سرکار دے غلاموں ایک کھجور دا مصلا گا دو سیر ستو گئی چاند چودیاں روٹیاں حضرت سیدہ خاتون جنت ایک چادر پا گئی حضرت امام حسن پاک دا پٹکا گا حضرت علی المرتضی دی تلواری میرے مدنی کریم دی دستار مبارک گئی اے میرے پیر حسین کو ساز و سامان تھا میرے امام فرمائے میں جنگ کرنے نہیں آیا میں تنان نبی دین دا پرچم بلند کرن کتے آیا فرمایا جے کر توانے طرفوں اعلان جنگ آج دی رات ٹھہر بنو سب رج رج کے اللہ دے قرآن پڑھن مسلمانوں پاک نبی دے غلاموں عرض کرنا چاہنا چونکہ میدان دی رات بھی پڑھنی ہے تے علی اکبر پاک بھی پڑھنے حضور دے غلاموں توجہ کرو میں محبت نال غلامی پیش کرنی ہے کیونکہ الحمدللہ یہ میرے عزیزن بڑی محبت کریں دل میرا اپنا سٹیج اللہ اکبر سرکار دے غلاموں عرض کرنا چاہنا اور سرکار دے غلاموں میرے امام نے اپنے رفقانو کٹھا کیتا ہے میرے امام نے فرمائے اے میرے نال آمن والے ساتھیوں میں توڑے اٹھے کل بھی راویاں میں توڑے اٹھے آج بھی راویاں اگر بجڑا چاہتے ہو آج دی رات دے کئی پہر دے اندر واپس والونیو اختلاف تم میرے نال بیت انکار کیتے تم حسین میں کیتے تو جناب والا بچنا چاہتے ہو توجہ سارے یک زبان ہو گیا در سکی حسین جیوے جناب والا آسان وقت توڑے نالا سے ہوئے امتحان دے وقت جوی آسان توڑے نال گئے کل پروے قیامت اگر توڑے
باب علی کچھ کتا میرے پتر کو میدان کربلا وچ کلا چھوڑ کے آ گیا ہوئے اسا کیڑا موڑ کے سو مستورات دل اے آقا حسین کل سیدہ زہرا پاک نے پوچھیا جو میرا پتر کلہ کشتا رہ گیا تو سانپ نے سہاگ بچا آئیو گے اسا کیڑا جواب نے سونا نا اسا کوئی خدمت تیرا بھی آئے جڑے حال جو سون رل کے نکھے سو میرے امام فرمائے بل ایوے کرو آج دی رات ترائے حصے چکرو ایک رات اندر نماز نوافل پڑھو بی رات اندر رب دا قرآن پڑھتے رہو بے حصے دے اندر میرے نانے نبی دے مدینہ تو منہ کر کے درود و سلام پڑھو حضور دے غلاموں ایک کربلا دے اندر 10ویں محرم الحرام شریف دی رات ترائے حصے ہو گئے جڑی آج دی رات گزرتی پئی ہے اولاد والے بیٹے ہو توجہ کرنی ہے مسلمانوں ہن جڑے ویلے جناب والا دا دی رات ہے ترائے حصے ہو گئے نماز پڑھی جگائے نوافل پڑھی جگائے مسلمانوں یزیدیاں دے خیمے وچ شادیاں میں تے ڈھول دی آواز نہیں حسینیاں دے خیمے وچوں اللہ دے قرآن دے بول دی آواز حسینیاں دے خیمے وچوں اللہ دے قرآن دے بول دی آواز مسلمانوں میرے پاک امام ادھی رات کو اٹھ کر آپ نے خیام دا چکر لے کیا دے دل ایک ایو جیاں خیمہ پاکے جے دے اندر ایک بی بی ہے جڑی اپنی چوڑی کو ملک صاحب سجے دی بیٹھی او مسلمانوں کئی میرے پتروں دے متھے چم دیئے کئی میرے زلفان تنگی دے دیئے کئی میرے رخسار چم دیئے شہزاد دیکھ رہی آدھر اماں پہلے بھی چم دیا ہوئے لیکن آج تیرے چمر دا انداز آورے آج تیرے پیار دا انداز آورے آج تیری محبت دا انداز آورے مسلمانوں میری سیر دیکھ کے آدھی میرے بچے ہوں کل تواری قربانی دا دن میں کل تواری قربانی دا دیئے پیا جدا میدان کربلا وچ ونجو اے نہ کھائے اسا حسین دے پھڑے جائے بلکہ اکھائے اسا پاک حسین دے کر دے نوکر دے غلام تھینے آئے مسلمانوں ماما دا پیار اپنی جاگوں دے انہیں کنے پچھو جنہ ماما دا پیار نہ ڈٹھا ہوئے انہیں کنے پچھو جنہ دیا بچپن ماما ٹر گیا ہوئے جڑے بچپن جی تیوی دا درد ڈٹھی ہوتے ہوئے انہیں کنے پچھو جو بعد چمن دا انداز کیسا ہوندے اما دے پوسے گنا دا انداز کیسا ہوندے ہی واسطے میں دا پردارانا تو دکھ بن پچھا تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ راضی ہو سرکار دے غلاموں عرض کرنا چاہنا میرے پاک نبی
دے غلاموں میری سینی میں جوڑی کو بیٹھی تیار کریں دیئے میرے آقا حسین میں خیام دے چکر لا کے واپس آئے پیدا واپس آئے انہوں اور قریب آئے آگے آدھے حسین اپنے خیمے پٹ گنوں نکا جلا دیتے ہوئے سن اکھاڑ دیتے ہوئے سن میرے امامی نے آسمان علیہ پاس منہ کیتے اللہ تیری قدرت رنگ نرالے گل جنتی تھی کہ جنتیاں دے خیمے پیا پٹوئے دے حضرت غازی عباس علمدار وفامہ دے پہ کر ہاتھ جوڑ کیا کردن لجبالا کھڑا دشمن دی فوج چے جنتی کیویں ہو گئے میرے امام فرمائے غازی تو دہدا پہ ادھر موجودہ حال کو میں حسین دہدا پیائی دی اندر والی گال کو مسلمانوں کون عظمت والا جوان میں پردارانا اب قسم خدا دی آل نبی دا کوئی ایچیا دامن پورہا جڑے موتی دو چاہتی بھالو بے عیب تے خالص درہا اکبر قاسم آن محمد تے عباس وفاد گرہا چاہے آخر جنت آن گلی او میرے پیر حسین دا ہو رہا سبحان اللہ دل چھڑدا پہ ہاں ٹھڑدا پہ محبت دنالا خدا سبحان اللہ والمی آخدا سبحان اللہ اللہ راضیوں میں سرکار دے غلاموں میرے پاک امام لجپال نے فرمائے غازی تو دے دا پید موجودہ حال کو میں حسین دے دا پیائی دی اندر والی گال کو مسلمانوں رات گزریے رات ڈھلیے وقت گزرنا رہے گئے جدہ وڈے ویلے دا ٹائم ہویا ہے اذان دا ویلا آئے میرے پاک امام لجپال نے اپنے شہزاد نو فرمائے اکبر بچڑا جی بابا فرمائے وان قیام تے میدان دے چکر لاوا حضرت امام علی اکبر پاکی میں چکر لاؤن کتے گئے کیا دے دل آسمان تو ایک نور دی پال کی اتریے جد اندر ایک بی بی آئی او بی بی جدی چادر دی عظمت اللہ قرآن بیان فرمائیے کیے فرمایا انما یرید اللہ لیلغب عنکم الرجس اہل البیت اہل البیت ویطہرکم تطہیرا جڑا قرآن تے نہ بولے وہ محفل آیا ہی کہنی حضور دے غلاموں او بی بی ہے جدی عظمت تطہیر دی چادر دے اللہ قرآن بیان فرمائیے حضرت امام علی اکبر پاک الے قریب گئے بن کے جتھے نے او بی بی روڑے بیٹھی چھوڑ دیئے پتھر بیٹھی چھوڑ دیئے حضور دے غلاموں امام علی اکبر پاک ہم شکل پیمبر حضرت امام علی اکبر پاک قریب بن کے پوچھا کریں کون وے ای درد بھرے میدان دے اندر کیویں آئے وے او بی بی کیا جواب دے دیے نام میرا ہے فاطمہ مئی تے میں پاک رسول دی جئیا اتھا لال میں دے شہید حسن اور تہوں دیوان بہاریاں آئیاں متا
ہجواں میں ترکا کر کے او چئی ٹھنڈیاں پڑے دی پیا اللہ راضیوں سرکار دے غلاموں میرے امام کائنات دے امام مولا علی المرتضی شیر خدا دے پاک لخت جگر حضرت امام علی مقام نے اپنے شہزادے نو حکم دیتا ہے فرمایا بچڑا اکبر جی بابا فرمایا اذان سناوے میرے امام نے جڑے اذان دا حکم دیتا ہے عاشق نے منظر پیش کیتا ہے کیا فرمایا نے میرے امام نے اپنے بچڑے نو حکم دیتا ہے کیا کیا ہے فرمایا آزان سنا کے آنکھ اکبر آزان دیوار سنئی مردے اللہ میرے میر دے آنسو قبول فرماوے جڑے حج دی ویل میں گھڑے دے پئے ہوں میری کتے بہو بڑا سرمایا ہے اللہ ہی ناجواں دی برکت دے نال سارے عزیز محترم رانا سید دی قبر تے اللہ درجات انہاں دے بلند فرماوے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرماوے حضور دے غلامو ایویں میرے نال پچھلی محفل تے سٹیج تے موجود ہیں سرکار دے غلامو توجہ جملہ دے تے عرض پیا کرے نا آزان سنا کے آنکھ اکبر آزان دیوار سنئی مردے توڑے خون دے وائے دریا پویں ایمان دیوار سنئی مردے او بھی حامد جام شہادت دے ایدی شان دیوار سنئی مردے ایک گال شمر کو آنکھ دے وہ قرآن دیوار سنئی مردے اللہ اللہ راضیوں میں سرکار دے غلاموں انہوں میرے علاقے دے کہ بھائی عاشق دی کلام اٹھئے وہ اپنے انداز رات یہ منظر بیان کیتا ہے بھائی اللہ رتا صاحب توجہ ہوئے میرے پاک امام نے کیڑے رنگ نال بچڑے کو علام دا حکم دیتا ہے حضور دے غلاموں کیا آدھنا اٹھی اکبر پتر اذان سونا بچاور آئے گئے چھر پوندر نین نماز دے وچ ایدی شان بچاور آئے گئے احسان عظیم ہے نامے دا تے احسان بچاور اسوار سپاک قرآن دے گئے قرآن بچاور آئے آئے میرے پاک امام میں پتر دا متھا چمے آئے فرمائے اکبر اذان سنا ہویا اللہ دی قسم جدا حسین دے بچڑے کربلا دے ٹکے تے کھڑ کے اذان شروع کرن دا ارادہ فرمائے ایویں ہاتھ جوڑ کے آدن بابا تو دے پھیڑی کو اذان سنا میری سنن والی پھیڑ مدینے رہ گئی ہے میری سنن والی پھیڑ مدینے رہ گئی ہے حضور دے غلاموں پھیڑی تے پھراواں دا بڑا پیار ہوندے ول کائنات تے سارے پھیڑی تے پھراواں دا پیار ایک پاسے ہی پھیڑ تے پھرا دا پیار ایک پاسے قبلہ حاجی صاحب میں پردارانا پنچتا اکبر چلیا پتن کولو تے چھری ہچار فراق دیوائے گئی
بہت دیر کنوں میری مرشد زادی او گاڑویر دینے تھی رائے گئی ہائی ساپر پیوٹی ساپرہ بچڑی او جیڑی جیسد میں سائے گئی جدا کافلہ نظار تو دور تھیا او چپ کر کے گھر بچ پائے گئے میرے امام ہاتھ جوڑ دیا دن پاپا آج تو دیا پھیری کو اعلان سناوا میری سنن والی پھیر مدینہ رائے گئی ہے میرے امام فرمائے اکبرہ میں او نبی دا خونا جرا نبی جنت جرائے کے زمین تے ٹرن والے اپنے بلال دے قدمہ دی آواز نو سن سکتا ہے اج اعلان دے ور تیرا کم ہے تیری اذان دی آواز مدینے نہ پچھاواں ویکھ ولی دا لال ناکھی مسلمانوں کربلا دے ٹکے تے کھڑ کے میرے امام نے اذان دی صدا بلند کی ہے فرمایا اللہ اکبر اللہ میرے زور لاور تو صدقے توری سبحان اللہ لاور تو صدقے محبت نال تیرے ہاتھ پاک حسین دے نام تے اڑ دے اللہ کرے کئی گئے دے محتاج نہ ہون اچھا کیا کو سبحان اللہ جد جیو اے مسجد گواہ پیوں دیئے علماء موجود ہیں میرے نبی فرمائے جنہ قیامت داؤنی ہے ہر چاہے فنا تھی منجنی ہے مسجدہ پاکی رائے ونجنن قائم رائے ونجنن حضور کے غلاموں مسجدہ قائم راسن اللہ دے گھر محفوظ راسن میں چانا مسجد دے جو بیٹھے ہو کال پروز قیامت یہ مسجد دے در و دیوار گوئی دیون اللہ دامی دی رات ہے ایک ادنا جیا محبوب دی تعریف کرن والا محبوب دا امتی نبی سیدی آل دا نوکر ذکر حسین بیٹھا کریں دا اے تیرے نبی دے دیوانے بن کے حسین دے نام دے چھڑ دے بھی بیٹھے سبحان اللہ دیوں لاوی دل دے بیٹھے مسلمانوں میرے پاک امام نے اعلان دیتی ہے اور حضرت امام حسین نے اپنے رفقا دیاں صفا سیدیاں کروائیں علی دے لال جڑا نماز پڑھائی ہے حضور دے غلاموں صفا سیدیاں ہو گئے میرے امام نماز پڑھاون شروع کی دیئے میرے نماز حسین پاک نے قرآن پڑھے ہی معلوم پیا ہوندہ آج ہون قرآن نازل پیا ہوندہ ہوئے میرے امام نماز قرآن کی تلاوت کی ہے میرا دل دے حصول برکت واسطے میں ہی تھوڑا جیا قرآن پڑھ چھوڑا مسلمانوں میں دیتا جو تسا قرآن کتنا شوق نال سن دے میرے امام نماز دے اندر قرآن پڑھے کی ہے فرمایا یا بل احیاء ولكن لا تشعرون قرآن سن کے ہاتھ چڑھتا پہنا حضور علیہ السلام دے غلاموں میرے امام نے قرآن پڑھے نماز کے اندر زمین والے تو زمین والے عرش والے بھی تاج پہنے دے حسین تیری عظمت کو سلام ہے حسین تیرے مقام کو سلام ہے نماز ادا تھی ہے میرے امام خیام دے چکر لین میدان دا نقشہ بچھا ہے لوگ کئی داد بھی چڑھن کئی چڑھنے راسن کئی آندے راسن لیکن داد دی دے اندر پہلی قربان
قربانی محمدی جوانے وچوں اور لجپال دی تھئیے جڑا رات دا خیمے بندہ پٹوے دا لیکن جڑا تقدیر راضی تھئیے اللہ دی رات راضی تھئیے محمدی جوانا وچوں پہلی قربانی جناب اور پاک نے دیتی ہے وقت گزرتا رہ گئے ایک اومی وقت ہے حضرت امام علی اکبر پاک نام نبی دی شکل والا نام نبی دی شکل والا جناب اکبر پاک 18 سال دا جوان کڑیا جوان مسئلہ دی پئیے لوگوں ساڈا ایک تر اما ساری رات رونے گزار دے دیئے بابا لتے ہوئے کپڑے پتر دے چاچا کے دیکھ کے رو دے مسلمانوں بھرا دے پٹکے چاچا کے دیکھ کے رو دے ایک ہی اجیا صابر دا سلطانے جڑا چڑی لاش بھی چاہ کے آدھے آسمان دو منہ کر کے آدھے اللہ راضی ہے آواز آدھی حسین دادا راضیا آواز آدھی حسین دادا راضیا ایویں تنا قربانیاں دے دا کھڑا اے جوان ایویں تنا لاشا چاہ کے آندا پیا اے جوان کیونکہ اللہ دا قرآن یہ جے پاک ہستیاں دی عظمت کی رنگ نال بیان کرے دے کیویں فرمایا قرآن پیا پردہ مسلمانوں ایویں تو نہیں قربانیاں دیں دے پہلج پال اللہ دے حبیب نہ بجت کی جوانہ دی سرداری عطا کیتی ہے میرے امام دا بچڑا ہے 18 سال دا جوان ہے چہرہ نورانی ہے شکل نورانی ہے نام نبی دی شکل والا نام نبی دی شکل والا مسلمانوں اج سارے گھر پتر جمع بھیڑی مبارک دیون آنیا بھیڑی دے بھیران بیٹھے ہو توجہ کرنی ہے بھیڑی مبارک بادی دے بیرا مبارک کوئی اللہ نے پتر بھی تئی کوئی بھیران بھیڑی کو کپڑے خوشی وچ دیون کوئی مٹھائیاں دیون کوئی پیسے دیون میرے ویرو اللہ تیری جوانیوں میں برکت عطا فرماوے جوانیاں مارو لیکن جدا میرے پیر حسین دے گھر آنے دی شکل والا اکبر جمعے یہ بھیڑ مبارک دیون آئیے یہ رات کا ٹائم ہے مغرب تو بعد میری حسین آئیے فرمائے پیرا مبارک ہوئی اللہ نے سونا جیا لال دیتا ہے پھر خیر مبارک دیکھ کیڑی گل ہوئی ہے کیڑی گفتگو ہوئی ہے میرے امام پاک نے فرمائے پھیڑا پتر دے جمنے دی خوشی میں جب مانگ تے کو کیا دیوا میری سینی دیکھ کیا دی میرا جو منگانے سے جیا میری بھیڑ تے کو پتہ نہیں سارے پاپے دا شان ہے اگر سائن ہے روٹی منگیے میرے پاپے چالی اٹھا بھی قطار دے چھوڑیے تو مانگ کے دیکھ میں حسین کی میں دینا توجہ ہوئے میں حسین کی میں دینا میری حسین کیا کہ اللہ کھوار مبارک بات ہوئی دیتے پادا شہزادہ ہم شکل نبی رب پتر دیتے او گھر بس پیا گئے لیلا دے عوض مبارک پتر کو ہے پاک مشیر دوادا جگہ مسئلہ سی کر واپس دے ساتھ گھبرا نہیں چل زہرا
مسلمانوں اللہ راضی ہو سرکار دے غلاموں میرے پاک امام نے میں بسم اللہ پڑھ کے اپنا لال چاہے جگہ چھوڑی اپنی بھیڑ دی وچ لال سمے دے مولا حسین دی اکھاں وچ نیر لڑ پیر بھیڑ پوچھ دی میرا کیا وجہ ہے پتر دی جدائی کو پیروں دے ہو نا میری بھیڑ میں او منظر کو پیا دے گا آج تک چھوٹا ہے جی لگتا ہے منگے میں بسم اللہ پڑھ کے دیتے کل جگہ نانے تے دین تے وقت آوے کل جگہ وقت آوے دے ہونا پوے تو بھی بسم اللہ پڑھ کے پنرا بنا کے دے آج وہ وقت آ گئے آج وہ منظر آ گئے میرے پاک امام حضرت علی اکبر پاک نے تیاری کی تھی علی بن لال مسلمانوں حسین سے بچنے تیاری کی تھی سرکار دے غلاموں تیاری کر کے آئیں آدر بابا آج میں کو بھی میدان جو بچن دی اجازت دے ہوا میرے امام فرمائے پترا جدا اولاد جوان تھی دیئے اٹھڑے پیو ماد آسرا ہو دیئے سارا ہو دیئے آج میں کینے تے کوئی اجازت دے ہوا تو میری کمر دی ٹیکے تو جناب والا اٹھڑے پیو ماد سگا رہے آج میں کینے اجازت دے ہوا حضرت امام علی اکبر پاک عرض کردن کو با آج میں کون اجازت دی تو گے کل قیامت دی لوگ آجا حسین بیٹا دے بچڑے کوہا آیا ہاوے اپنے بچہ آیا گاوے کیویں کرے سو بابا میں کوئی اجازت دیو فرمائے میرا لال میں کنے اجازت نہ مانگ بن اپنی پھپھی اماں زینب پاک نے جڑی 18 سال تک پلے دی رہ گئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری علماء اہل سنت مسلمانوں پاک نبی دے غلاموں میرے پاک امام لجپال ٹرل ابو بین میری سین قرآن دی تلاوت بیٹھی کرے دیئے مسلمانوں میری سین انو قرآن پڑھ کیتا ہے بلکہ میں کی آنکھاں عشق دے جملے بی بی قرآن پڑھ کیتے انو قرآن دے ورق دا چہرہ تکے فرمایا آ بچنا ماں جھولی حاضری اماں جھولی میں جو سمر دا ویلا مک گئے آج کچھ منگر کتے آیا جنگر دے وہ تا سوال کرا بچنا مگدہ بھی ہوا لگے جدا وطن کرو دے وطن ہے اماں میں کوئی سونا نہیں مگدہ میں کوئی چاندی نہیں مگدہ میں کوئی ہیرے جواہرات نہیں مگدہ میدان کربلا وچ ونجن دی اجازت منگدا میری سین دیکھ کے آدھیاں بچڑا ذرا ایک انتھی میں تیری جدائی برداشت نہیں کر سکتے آج کیویں تے کوئی اجازت دیوا آج کیویں میں تے روانہ کرا اماں مہربانی کر اماں مہربانی کر میدان قیامت دادی زہرا دے سامنے کیا جواب دے سو اماں سرخ کیونا چاہنے ہیں اماں اجازت دے المختصر میں ویرو جب اجازت کی دینے بی بی زینب پاک کنے میری سین فرمے دی اکبرہ ایک حجت رکھے دی پیا ایک حکم دے دی پیا جی اماں حکم کر فرمائے بچنا آج بیجے بیجے آج آخری مواری اپنی جماور والی اماں کو بھی ملا بنے اور اتنی امتاں گھر بیٹھی ہے میرے پاک نبی دے غلام حضرت امام علی اکبر پاک آئے حضرت بی بی جناب لیلہ پاک میں موجود سرکار دے غلاموں بی بی پاک اجازت دیتی ہے امام علی اکبر پاک جدا آئے اپنی اماں کو مل کریں اتھوں اجازت کھین کریں اولاد والے بیٹھے ہو بھیراوان دے بھیرا بیٹھے ہو حضرت امام علی اکبر پاک جب بہر تشریف کھین آئے اور جناب والا حکم ملے آئے اکبرہ آج بینے بینے
بعد امتحان دیونے چاہے جناب والا قید بھگتاونی ہے چاہے ہتھاں وچ ہتھ کڑیاں پاونی ہے جے پیراں دے اندر بیڑیاں پوائیاں بجنی ہے مسلمانوں میرے امام حضرت امام سجاد دے خیمے وچ قریب تھی کے جتھے نے انہیں ویر دے متھے تے ہاتھ رکھے نے بخار دی شدت بہت زیادہ ہے حضرت امام سجاد اکھی کھولے فرمائے اکبارا میں کو لگتا ہے آج آخری باری ملنا ہے آج آخری ملاقات کرنا ہے میرے کولا حضرت امام سجاد دے کھولے کہ بلا آج عبدالمجید امان صاحب کری محبت کو سلام میں تواری نظر پیا کرے نا اے پھرا جدا ملین دو گالی ہوئے سنو کیا پیادا حضرت امام سجاد پاک نے اپنے ویر نو حکم دیتا ہے فرمایا اکبر لے تو سینے تے فرمایا پیر سجاد کیا وقت ہو سی جد اکبر لگا او سینے آن پھرا دے کب دھرتی گئی کر پل دی او جدہ دکھے بار قضا دے تو کیر اے درد نہیں بھول سکتا او ہر درد سجاد کو یاد مسلمانوں حضرت امام علی اکبر پاک قادر ویرا اور سادہ امتحان تا اج مک ونجنے ابو توڑا امتحان شروع ہونے لیکن میں کچھ تے کو دساونا چاہنا کچھ تے کو پارت دیونا چاہنا جی ویر کیا کھنا چاہنے حضرت امام علی اکبر پاک اپنے بھرا کو مخاطب ہو کے فرمائے میرا ویر سجاد اجازت دے تقدیر تائی میں فیصلہ دا او ہر پال صغیر دی بارت گئی کہنے میں سر پہ در شام تے کو ملکہ تطہیر دی بارت گئی تو گیر جواب پاس وطن ونجے او سبراہ بشیر دی بارت ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری اللہ راضی ہو میں سرکار دے غلاموں میرے پاک امام لجپال اور جناب اجازت کھت کریں ویر کو مل کریں واپس آئیں آخری وقت بابے کو اجازت کی دین میں بھائی جان تیرا اجازت کی دین میں میرے امام نے ایویں پتر کو خان اللہ کریں نانے دے مدینہ تو موقع کنے کیا کھڑ لگا جملہ سوٹ میں اپنی گل اگا چلاواں کلول کراں حضور دے غلاموں میرے پاک امام حسین میں پتر دا متھا چمیا نانے دو مدینہ دو منہ کر کے کیا دینا اور تو آدھے دین کو نیک کے اکبر دینا تاریخ شدید بھن کے میرا پورا 18 سالہ دا پیا آدھائی کمران بن کے ریت تتیتے سامویسی بن رہا ریت تتیتے اور تقدیر خدا دی ملک
مسلمانوں میرے حسین دلال اللہ اکبر دی صدا بلند کر کریں جب روانہ تھائیں یزیدی لشکر دے سامنے مولا امام حسین دا شہزادہ پہنچے آئے کئی ظالم دی جرت نہیں ہوندی آمن سامنا کرن جیڑا بھی آدھا ہے فنار ہوئے گئے حتیٰ کہ جنب پیاس نے اپنا رنگ دکھائے میرے امام نے سواری واپس موڑی حضور دے غلاموں واپس آ کریں بابے کو آدر بابا ایک گھٹ پانی دا مل پوئے انہا سارے انہوں نے اس کو نابود کر دے وگا میرے امام فرمائے بچڑا اکبرہ دنیا دا پانی تو موجود نہیں اپنے بابے حسین دی زبان چوس گھر میرے امام فرمائے میں نانے نبی دی زبان چوسے دا رہ گیا تو میری زبان چوس گھر جدائی زبان بار دکھائیے حضرت امام علی اکبر پاک در بابا میرے کمیں ڈھیر تسا پیاسے ہو اڈو آواز یزیدی تولے وچ حسین کیڑے گئے تیرے پہلوان کیڑے گئے تیرے جوان ڈر گئے خوف کھا گئے محمدی خون برداشت نہیں کیا میرے امام فل سواری واپس موڑیے سکی حسین فرمیدن اکبر بچڑا دنیا کا پانی تو موجود نہیں او دیکھ میرا نانا نبی تیرے کتے آدھے کو سرد جام جاتی کھڑے او دیکھ تیرا دادا علی تیرے انتظاروں وچ موجود نہیں کیا او دیکھ جنت یا حورا جنت دے فرشتے تیرے استقبال واسطے موجود علم ہے میرے امام واپس مڑے جنہ واپس گئے المختصر چار چپھیروں دشمنوں نے حملہ کی تائیں گھیرا پاتے نے جنہ وار کرن لگن پاک امامی میں سین تو زمین تے آون لگن پکار کیا دریا اباغو ادرتنی بابا میری خبر گیری کرو بابا میں کو سنبھالو حضرت امام علی مقام قریب آئین ارد گرد دے دشمن موجود پتر نظر نہیں آتا جدا کچھ دیر دے بعد علی اکبر پاک بٹھے نے قریب آن کے آدر اکبرہ اکھی کھول دیکھ تو صحیح میں تیرا بابا حسین آیا بیٹھا اکبرہ الوا میرے نال اکبرہ ذرا میرے نال گال تک رہیا میرے پیر امام حسین نے اپنے پتر دیا اکھا تو جناب خون صاف کیتے جب لحظے پاک امام مہمان نے انہیں چاہ کریں جب واپس پڑھنا لگا خیمے پاک وچائن حضور دے غلاموں جدا خیمے وچائن میرے امام پاک نے فرمائے بچڑا اکبرہ اگر آخری خواہش ہوئی کوئی بابے تے رکھیا میرے امام کیا آدر بابا جے کر پتر دا حکم عربی منے میں بل منت لاچا میں کو آخری واری میرے دکھڑی ہوئی پھر سغرا دا دیدار کروا چا وہ مسلمانوں پھیری دے پھرا بیٹھے ہو لکھا رج کیا بیچ مر ویر بنیا تے نہیں رک دیا امڑی جایا لگ تم تم خون کو کشش ہوئے دی او میں کئی پھیری ازمایا او بھی پھیری غل جیڑا بیچ کربل دے تے نہیں لاش بھراتے آیا پاپتیا گر بیچ خیمیاں دے چپ کر گیاں سہارا جائیاں حضور دے غلاموں میرے امام آدھر بابا میں کو آخری واری میری بھیڑ کا چہرہ کا دکھاویا میں کو میری بھیڑ کا دکھاویا میرے امامی میں انگلی کا اشارہ کیتا ہے فرمایا پتر اکبر دیکھا ان انگلیاں دے درمیان بھیڑ نظر آدھی کہنا ایک باری بٹھے نے آدھر بابا نظر نہیں آئی دوجی باری بٹھے نے تیجی باری آدھر بابا میں کو بھیڑ نظر آ گئی ہے میرا
لال کیا بیٹھی کریں دیے بابا جتوں ترے آسے جتوں غد اٹھائے آسے میرے قدمات نشانہ کو دہتی بیٹھی ہے میرے ولن دے حتہ گلئی بیٹھی ہے میرے ولن دے اندران بچ بیٹھی ہے مسلمانوں اور آخری وقت امام علی اکبر پاک دے جسم دے چو روح پرواز کی گئے جدا روح نکلی ہے میرے امام جوان پتر دی لاش کو جھولی وچ پاتی بیٹھا دنیا کا دستور ہے کہتا جناب جوان پتر ٹر بنے اٹھڑے پیوں کو میت دے دے میاں من دے دے ایک کیو جیاں باپے تیرا پتر کو چاوی آئے اور میت کو جنابے والا جھولی دے اندر سار کو رکھی بیٹھے ہی واسطے میں پردرانا فطرت تا این تقاضا ہے تے پیو پتر دی لاش نچے دا پھر فرض جے چاوڑی پائے بنے او کب کب کے ہاتھ لینا ایک پیو جیڑا بچ کر بن دے تے وتے پتر دی لاش گلے دا جدا لب پیسی نسی مو چمیا او بچ کرتے بوسے دیندا مسلمانوں جنہ اے جڑے پاکاں تے ظلم کیتے اللہ دا قرآن انہاں دے بارے کیا ہے پر سورۃ الاحزاب 22 سپارہ میرے کریم رب نے قرآن کیا فرمایا فرمایا الذین یؤذون اللہ ورسولہ لعنهم اللہ فی الدنیا والآخرہ وأعد لهم عذابا مہینا زندگی ہوگی اللہ دا قرآن سن کے ہاں کھڑے رب دا قرآن سن کے مومن دی نشانی ہے جنہا قرآن پڑھا وجہ مومن دے چہرے تے رونق آوے دی ہے قرآن مومن کو سکون دے دے قرآن مومن کو تسلی دے دے قرآن مومن کو چس دے دے اللہ نے قرآن فرمائے ان الذین یؤذون اللہ بے شک وہ لوگ جنہیں ایذا دیتی ہے اللہ کی تکلیف دیتی ہے اللہ کی ورسولہ اور ان کے رسول اگو فرمائے لعنہم اللہ فی الدنیا والآخرہ انہاں دے ہوتے میں رب دے طرفوں دنیا چی لعنت آخرت چی لعنت آج جے کوئی آکھے نا یزید پلید تے لعنت نہ پاؤ اسا کیوں نہ پاؤ جرا رب دا قرآن آتا پائے تو ساتھ سو یارو کون لوگ ہیں جڑے اللہ تے اللہ دے رسول کو تکلیف دے دن ایذا دے دن میرے مدنی کریم سرکار نے فرمایا میری بیٹی میری لخت جگر سیدہ فاطمہ الزہرا میرے جگر دا ٹکڑا ہے سبحان اللہ ٹھیک ہے نا جی جائیں میری فاطمہ کو تکلیف دیتی ہے او میں نبی کو تکلیف دیتی ہے چاہے میں کو تکلیف دیتی ہے وہ رب کو تکلیف دیتی ہے چاہے رب دے رسول کو تکلیف دیتی ہے اے میں نہیں پیادا رب دا قرآن آتا پہ انہاں دے ہوتے دنیا چی لعنت ہے انہاں تے آخرت چی لعنت ہے اور انہاں واسطے عذاب بھی بہت شدید ہے جڑا رب عدل کرنے نا انصاف کرنے اللہ عدالت کرنی ہے انہاں واسطے بہت بڑے سخت عذاب کا حکم ہے رب دے طرفوں تو حضرات محترم میں پوچھنا چاہنا جدا ظالمہ نے بے دردی دینا کربلا دے میدان معصومہ کو پیاسا شہید کیتا ہے میں کو دسو سیدہ خاتون جنت دے دل تے کچھ نہ گزری ہو سکتی نبیان دے سردار دے دل تے کچھ نہ گزری ہو سکتی تو میرے پاک محبوب دے غلاموں الحمدللہ سمع الحمدللہ میں آتا او اولاد ڈاڑھی چنگی ہے جڑی اولاد دے دل چ نبیان دے سردار دی آل دا پیار ہے او انسان ڈاڑھا چنگا ہے جڑا انسان پاک نبی دی آل نال پیار کرے دے او مال دولت ڈاڑھا چنگا ہے جڑا مال دولت اللہ دے پاک محبوب دی آل دے خرچ تھی دے میرے محبوب جو فرمائے نا جو میں تمہارے اندر دو چیزیں چھوڑی میں نا ایک آل بیا قرآن
اور ایک پتہ چلیا قرآن آل تو جدا کہنی آل الاؤ نا یار آل تو جدا نہیں جڑا کہ میں آل کو منے نا تے قرآن کو نہیں منے دا سمجھ اے بھی رانگ نمبر ہے جڑا کہ میں قرآن کو منے نا تے آل کو نہیں منے دا سمجھ اے بھی رانگ نمبر ہے کامیاب ترین شخص او ہے کامیاب ترین لوگ اے او ہیں جڑے قرآن کو بھی مننے تے آل کو بھی مننے سبحان اللہ سبحان اللہ راضی ہوئے راضی ہیں ماشاءاللہ اللہ تعالیٰ تے راضی ہوئے صدقہ نبی